فرماؤندا ہے مہربانیاں کردا ہے قصور شہر دا ایک حافظ سی نبینا حافظ نبینا پاکستان تے ہندوستان بنن تو پہلے دی گل ہے تے اکھاں تو نبینا سی جدیاں اکھاں نہ ہون مشکل تے پیش ہوندی ہے نا کدی کسے دا سہارا کدی کسے دا سہارا کدی کسے دا سہارا تے سہارے نال جڑدا سی او ہے سی حافظ قرآن سہارے نال کدی کسے محفل چ چلے جانا اوتھے ذکر رسول صلی اللہ علیہ وسلم سہارے نال مسجد جا کے نماز پڑھنی دعا کرنی سونیا مدینے دیا تاجدارا بدوہا دے مکھڑے والیا مازاگ دے نینا والیا کرم فرماویں تے حافظ صاحب نو سد لے مدینے سونیا میں آمد تیرے مدینے دی گلیاں بازاراں چیزیں نظر تے نہیں آندا پھر کی چلا جاؤں گا چلا مہربانی فرما سونیا کرم نوازی کر دے تے ہر ویلے ہوئی آندا ہو نہیں یا رب ہور نہ منگا تیتھوں مینوں یار دے دیس پہنچا دے جتھے جھاڑو دین فرشتے انہاں گلیاں دی سیر کرا لے چل مصطفیٰ دے مدینے لے چل مصطفیٰ دے مدینے لے چل اچھا عاشق جڑا ہوں گا نا عاشق وہی آندے یا اللہ لے چل سرکار دے مدینے لے چل جدو بہانہ بن دے نا تے ویزا لگ رہے تے او دے اوتے لکھیا عمرہ ہی ہوتا ہے لکھیا او دے اوتے میں 2 مرتبہ الحمدللہ سرکار دی بارگاہ دی حاضری دے کے آیا لکھیا عمرہ ہی ہوتا ہے عمرہ کرن واسطے نو اجازت ہے عمرہ کرن واسطے اجازت ہے جدو ویزا لگ جاندا ہے علی حسین بلوچ صاحب دا ویزا لگے تے میں انہاں نوں پوچھا سرکار سناؤ انہوں نے آخیا نبی دے بوئے تے چلے ہیں سرکار دے دروازے تے چلے ہیں ویزا تیرا عمرے دا تے گل تو سرکار دے در نہیں پیا کرنا ایک ہی گل ہوئی عاشق مدینے دے در دی گل کردا ہے پر جدو جاندا ہے کردا پہلے عمرہ ہی کردا پہلے عمرہ ہی ہے عمرے تو انکار نہیں کردا عمرہ ہی کردا ہے کہ جدو عمرہ مکمل ہو جاندے تو پھر تنگا لگ جاندیاں نے وہ ویلا کدو آئے میں سرکار دے شہر جاواں سرکار دے شہر جاواں اچھا عاشق کیوں آندا ہے میں ایک عاشقہ دے شہنشاہ دی گل کرا حضرت پیر سید مہر علی شاہ آپ ہر سال اپنے مریداں دے نال حج کرن جاندے ہوندے سن حج کرنا بڑے ذوق تے شوق نال کعبے دا طواف کرنا سمجھ آ رہی ہے نا آ رہی ہے تو بولو سبحان اللہ کعبے دا طواف کرنا حجر اسود نو چومنا صفا مروہ دی پہاڑیاں چ دوڑنا مقام ملتزم دے نال لپٹ لپٹ کے رو رو کے دعاواں کرنیاں حتیم کعبہ چ نفل پڑھنے بڑی عقیدت تے محبت دے نال ایک مرتبہ آپ طواف کعبہ پہ کردے نے اپنے مریداں دے ہمراہ 2 عربی کھڑے ہوئے سن ایک عربی دوجے عربی نو آندا ہے اے بابا ہے نا جڑا یہ ہندوستان جو ہوندہ ہے تے ہر سال ہی ہوندہ ہے اپنے مریدہ نال امان نال بڑا پیار ہے انہوں حج نال انہوں کعبے نال بڑا پیار ہے انہوں حج دے ارکان نال بڑا پیار ہے انہوں تھاواں نال ہی بڑا پیار ہے میں انہوں ہر سال ہی دیکھنا بڑی عقیدت نال آندا ہے انہیں جدو دوسرے عربی نو تعارف کرایا نا تے حضرت پیر سید مہر علی شاہ طواف کعبہ کردے رک گئے آپ نے فرمایا بڑی مہربانی تیری تو انہوں میرا تعارف کرایا پر تو صحیح نہیں سمجھیا پر تو صحیح نہیں سمجھیا انہیں جی میں صحیح کیوں نہیں سمجھیا کہ تو انہوں کعبے نال پیار نہیں تو انہوں حاج جیسے فریضے نال پیار نہیں
وہ جنت چو آیا پتھر حجر اسود دے نال پیار نہیں صفا مروہ دی پہاڑیاں جڑیاں نے رہبریاں نشانیاں نے انہاں نال پیار نہیں آپ نے فرمایا کعبہ برکت والا حجر اسود بھی برکت والا صفا مروہ دی پہاڑیاں بھی برکت والیاں تے ساریاں تھاواں برکت والیاں نے میں عقیدت تے محبت نال کردا سارا کچھ جیاں تھے آگے پر مقصد میرا ہو رہے ہیں مقصد میرا ہو رہے ہون عربی حیران ہو گیا بھی بابا تیرا مقصد کی ہے تو تجارت کرنا آنے یا کوئی کی کرن واسطے آنے تو مال دولت فروخت کرن واسطے آنے کی مقصد ہے حضرت پیر سید مہر علی شاہ آپ نے فرمایا تجارت کرن بھی نہیں آندہ میں اور کاروبار کرن واسطے بھی نہیں آندہ پھر بابا اونا کیوں ہے آپ نے فرمایا حج دا بہانہ ہے حج دا بہانہ ہے حاضری مدینے دا نشانہ ہے حج دا بہانہ ہے مصطفیٰ دے دربار دی زیارت دا نشانہ ہے میں تے آنا نبی پاک دے در دی حاضری دے نوازی میں تے آنا حج دا بہانہ بنا کے سرکار دے دربار دی حاضری دینے واسطے آنا ماں سرکار دے دربار دی اب بولو دے صحیح سرکار دے دربار دی حاضری دینے واسطے آنا ماں حضرت پیر سید مہر علی شاہ قربان جائیے اتھے آ کے میں نے حضرت اعلیٰ حضرت امام اہل سنت دی گالی یاد آ گئی آپ بھی حج کرنے واسطے چلے نا ایک بندہ آ کے کہنے لگا بابا جی علامہ صاحب حج کرنے چلے ہو آپ نے فرمایا کہ نیت تو دربار مصطفیٰ کی حاضری کی ہے اگر اللہ نے حج بھی کرایا تو وہ بھی کر لیں گے انہیں تو بھی انکار کر دے نہیں نیت حضور دے دربار دی حاضری دیئے اتھے آکے حضرت اعلیٰ حضرت امام اہل سنت مولانا شاہ احمد رضا خان فاضل بریلوی آپ نے کمال ترجمانی کی کیا فرما دنے ان کے طفیل خدا نے حج بھی کرا دیے ان کے طفیل خدا نے حج بھی کرا دیے نیت تو درے رسول کی حاضری کی ہے نیت نبی پاک دے بوئے تے جان دی ہے توجہ فرماؤ غور کرو توجہ میرے رکھی عزیزان گرامی غور فرمانا توجہ رکھنا حضرت پیر سید مہر علی شاہ آپ نے فرمایا کہ حج دا بہانہ ہے حج دا بہانہ ہے تے آپ نے تے قلم اٹھا کے مائیہ بھی لکھیا بڑی کمال ترجمانی کی تھی حضرت پیر سید مہر علی شاہ آپ فرمانے کوئی پانی بھریاں حج دا بہانہ ویکھن مدنی دا گھر آیا میں تو سرکار دے بوئے تے حاضری دینے واسطے آیا واسطے عاشق جدو بھی گل کردے سرکار دے بوئے تے جاننے گل کردے اچھا وہ حافظ ہر ویلی آندے سی یا اللہ لے چل میں نو در مصطفیٰ دے لے چل عزیزان گرامی گل مکمل کراؤں اللہ تعالیٰ دی ذات نے اس حافظ صاحب دی دعا نو قبول فرما لیا عزیزان گرامی حج دا موسم آیا حافظ صاحب نو حج دا ویزا مل گیا ہن قصور شہر دا حافظ ہے پاکستان ہندوستان بنن تو پہلے دی گل ہے حافظ قرآن تے نبی نائے مسلمانوں سہارا لے کے مکے چلا گیا مکے جا کے مناسک حج ادا کیتے عزیزان گرامی کیتے جناب صفا مروہ دا ادھروں جناب خانے کعبے دا طواف کیتا ادھروں جناب حجر اسود نو چمدائے کیتے حتیم کعبہ چ نفل و نوافل پڑھ دائے ان الصفا والمروہ من شاعر اللہ ان
پہاڑیاں دے درمیان دوڑدا ہے عزیزاں نے گرامی حج مکمل ہویا ہن عاشق دے دل دیاں تانگاں مصطفیٰ دے بوئے تے جان دیاں لگ گئیاں ایک قافلہ چلدا چلدا مصطفیٰ دے مدینے پہنچ گیا عزیزاں نے گرامی جدو سرکار دے بوئے تے پہنچیا پورا ایک مہینہ حافظ صاحب مدینے دی گلیاں دے اندر نظارے کر دے رہی اے او گلیاں نے جنہ دے اندر اللہ دے فرشتے بھی آ کے ادب نال ٹر دینے عزیزاں نے گرامی بات بڑی قابل غور ہے حافظ صاحب محبت نال مدینے دی گلیاں چٹور دینے جدو پورا مہینہ مدینے دے اندر رہنے ادو ترکی حکومت سی عاشقاں دی حکومت سی ہن تے مسلمانوں 10-12 دن تینوں نہیں اوتھے رہن دین گے تینوں آکھن گے چل تیرا ٹائم مکمل ہو گیا چل تینوں چھڈ کے آئیے تینوں جہاد بٹھا کے آئیے اے پورا مہینہ حافظ مدینے دے نظارے کردہ رہا جدو آخری دن آیا ہن حافظ صاحب نے شہر قصور آنے پھر واپسی دا پروگرام بنیا میرے نبی دے دروازے تے بیٹھائے حافظ قرآن دی اکھاں چوں آنسو جاری ہو گئے رون لگ پیا کہن لگا وہاں مدینے دیا تاجدارا بڑی کرم نوازی فرمائی سونیا تو مینوں اپنے در تے بلایا سونیا مینوں اپنے شہر دی گلیاں چے پھرایا کہ سونیا کرم نوازی کرے ہر سال بلاندہ رہے تے محبوبہ حافظ دل دا ماڑا نہیں ہر سال ہی ہوندہ رہے گا ہر سال ہی حاضری تیرے دربار دی دیندہ رہے گا جے حافظ تے قسمت دے اندر نہ ہوئے تھے آنا سونیا ہندوستان وچی کرم نوازی کردہ رہی تے جدو دنیا تو چلا جاواں قیامت دا دن ہوئے حشر دا میدان ہوئے سونیا اٹھے تو شفاعت عظمہ دا تاج پہن کے سونیا بیٹھا ہوئے اٹھے میں گناہگار نو بھلا نہ دیوی سونیا اٹھے بھی میری شفاعت فرما دے سونیا اٹھے بھی میری شفاعت فرما دے کیونکہ حافظ جاندہ ہے مسلمانوں کو نجدی نہیں سی بابا بلے شاہ دی نگری دا یاس کے رسول ہے سونیا مینوں بھلاوی نہ بدو ہاد مکھڑے والے آؤ ماذا آپ دے نہنا والے آؤ سارو قطار بیٹھا حضور دے روزے تے روئی جاندہ ہے تے حافظ صاحب دی گل دا ترجمہ حضرت عارف کھڑی میاں محمد بخش رحمت الرحمان نے ریت دے ٹبے تے بیک کی دی تے حافظ سرکار دی بارگاہ دے اندر کہندا ہو گیا میاں صاحب فرماندے نے ہجر تیرا جے پانی منگے اتے خون نہ دے گیڑا جی کردائیں سامنے بے کے اتے درد پرانے چھے قطار روندے نے روندے آنکھ لگ گئی کہ حافظ دی قسمت کا ستارہ چمک اٹھیا میرے نبی خواب چاہ گیا کے فرمایا حافظ جی کی حال ہے حافظ نے سونیا حال کی پوچھ دیو دنیا والے مدینے دے درو دیوار دا نظارہ پہ کر دینے میں مدینے دی بہار دا نظارہ پہ کر انہیں دے تو چنگے حال کی نے سونے تو ہادہ مکھڑا نظر آ رہے ہیں بظاہر تے حفظات دی اکھا نہیں سن لیکن دل دی اکھا دے نال سرکار دا دیدار ہو رہا ہے سرکار دا دیدار ہو رہا ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھا حافظ جی انہوں واپس چلے ہو جی سونے ہوں واپس جانا تو پھر ہے ہی نا حضور نے فرمایا اچھا پھر واپس چلے ہیں تو پھر میرے کو مانگ لے کچھ سونے مانگ لے
کچھ حضرت امام الانبیاء علیہ السلام نے فرمایا منگ لے حافظ آندے سونیا کی منگا دیدار نصیب ہو گیا تے جو سونیا دینا ہی چاہندے ہو تے اکھاں نبینیاں نے بڑی مشکل پیش آندی ہے مسیطے جانا سہارا لے کے جانا کری ادھر سہارا کری ادھر سہارا سونیا اکھاں دا نور مل جائے نا تے سہارا ختم ہو جائے میں آپ ہی مسیطے اذان ہوئے تے چلا جاواں کر سانو جانا چاہتا ہے کہ مسجد کی اذان ہوئے تے نماز پڑھنے واسطے سانو جانا سید حافظ آنے سونے اے پریشانی ختم ہو جائے میرے نبی نے فرمایا میرے نال محبت کی نا تیری پریشانی ختم ہو جائے گی بس تینوں اکھیں چاہیے جی سونے بس اکھیں چاہیے حافظ سوچتا ہوئے گا کہ سرکار دے کوئے تو منگیے ایک چیز تے دوجی آپ ہی لب جاندی منگت دا طریقہ ہونا چاہیے نا حدیث مصطفیٰ حضرت قتیدہ دی اکھ نکلی نا تے سرکار دی بارگاہ سے حاضر سونے اکھ نکل گئی ہے میرے نبی نے فرمایا اکھ چاہیے کہ جنت چاہیے تے صحابی رسول منگن دا طریقہ سی منگن دا طریقہ سی تے صحابی رسول آندے سونے اکھ منگیے میں اکھ میری مرضی نال دے دیو جنت کیا تساں جنت اپنی مرضی نال دے دیو کوئی شہر رہنے نہیں دیتی منگے دا طریقہ ہونا چاہیے حضور نے فرمایا بس آنکھی چاہیے جی یا رسول اللہ آنکھی چاہیے میرے نبی نے فرمایا بس آنکھی چاہیے مطلب ہے کہ اے حافظ ہور بھی کچھ منگے ایسے گل دا ترجمہ اعلیٰ حضرت امام اہل سنت نے کی دیا فرمانے میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا دریا بہا دیے ہیں دربے بہا دیے کسی نے ایک شے منگی ہے تو میرے نبی نے وعدی عطا فرمائی ہے حضور نے فرمایا اکھاں چاہیے نا بات بڑی قابل فرمانا اکھاں چاہیے نا آپ نے فرمایا تو واپس چلا جاتے لاہور دے قریب ایک قصبہ شرق پور شریف شرق پور شریف اتھے ایک محمد دا شیر رہندا ہے ایک محمد دا شیر رہندا ہے تے انہوں جا کے میں محمد دا سلام بھی دے دیں تے میرا پیغام بھی دے دیں یا رسول اللہ میں ان تواڈے بوئے تے آیا تو سونے تسی عنایت فرما دیو حضور نے فرمایا رب دی عطا نال کر میں نہیں سکنا وا پر دنیا والیاں نوں دسنا چاہنے ہاں تے جڑے محمد دے شیر نے او اکھاں دے سکدے نے تے محمد دا کتنا کمال ہوئے گا یہ ڈاکٹر آپریشن کر کے تے اکھاں دا نور واپس لیا سکتے نے اللہ دے ولی دعا کر کے بھی اکھاں دا نور واپس لیا سکتے نے جی یا رسول اللہ جی میں حکم ہوئے غلام حاضر ہے حضور نے فرمایا جا چلا جاؤ تھے میں محمد دا سلام بھی دیں تے پیغام بھی دیں عزیزان گرامی گل مکمل کرام حافظ صاحب مدینے حاضری دے کے ان واپس مڑے آئے واپس چلدا چلدا عزیزان گرامی جی میں حافظ گیا واپس آیا ادھروں جناب قصور نہیں آیا شرق پور شریف والے ٹر پیا جدو شرق پور شریف دے ادھروں جناب اڈے والی مسجد دے اندر پہنچیا عزیزان گرامی اج بھی تاریخ گواہے میاں صاحب دے مرید اس بات دی تصدیق کر دینے حضرت میاں شیر محمد شرق پوری رحمت الرحمان نے اپنے خرچے دے اتے شرق پور دے اندر کئی مسیطاں دی تعمیر جڑی میاں تو لے کے مکمل تعمیر کروائی سی عزیزان گرامی پھر میاں صاحب دا طریقہ کار کیے عزیزان گرامی صبح صبح اٹھ دینے روزانہ ایک مسجد دے اندر جا کے نماز تہجد ادا کر دینے نماز تہجد پڑھ کے پھر صبح دی اذان اٹھے آپ پڑھ دینے پھر صبح دی نماز بھی خود ہی کران دینے درس دے کے چاشت اشراق پڑھ
پڑھ کے پھر اپنے در دولت دے واپس ہوندے نہیں پیر ہومن تیج جڑے تہجد بھی پڑھ دے ہومن مسلمانوں اذان بھی آپ پڑھ دے ہون درس قرآن بھی دین دے ہون چاہ شد اشراق دے پابند بھی ہون تے جڑے پیر نماز دا آپ پتہ نہ ہوئے مرید نو کی دینا ہے مرید نو نے کی دینا ہے آج کل دے پیر ایویں دینا کیوں بھئی پیر اصل کوئی ہوندا ہے جڑا شرع دا پابند ہوے شرع دا پابند ہوے وہ ایک بیلی ہو گیا مرید کسی پیر دا تے پیر بے نمازی سی نماز نہیں سی پڑھدا ہوندا کچھ دن دعوت اسلامی والے آئے تے انہوں نے اس بھائی نو اپنے نال لے کے تے نماز روزے دی گل انہوں سکھائی تے نماز دا پابند بنا دیتا انہوں نے سال بعد پیر صاحب ہوری گھر آئے آ کے پیر صاحب بہ گئے توجہ میرے حل چنگا کھانا چنگا پانا پیر صاحب نو دیتا تے ادھر جناب مسجد وچوں اذان ہوئی اللہ اکبر حی علی الصلاۃ حی علی الفلاح آؤ نماز کی طرف آؤ فلاح کی طرف مرید انہوں نے آکھیا بابا جی نماز چلیے نماز پڑھن واسطے تو پیر کی آندا میں گل ختم کر لگا توجہ فرمانا پیر آندا پتر اندر پاک ہونا چاہیے بس نماز دی کی ضرورت ہے اندر پاک ہونا چاہیے مرید نو پتہ تو پہلے ایسی کہ پیر سارا نماز نہیں پڑھدا انہیں نے پڑھنی بھی نہیں جی آنکھاں بھی تے وہ دعوت اسلامی والے دے نال لڑ چکیا سی لگ چکیا سی وہ نماز دا پابند ہو گیا انہیں آئے چلو بابا جی تسی بیٹھو تے میں نماز پڑھ کے آیا نماز پڑھ کے مرید جدو آئے نا پیران دے پتر کتے خالص دودھ دی مجد دی چاہ لبے نا تے کمال ہو جائے تھکاوٹ بڑی ہو گئی انہیں بابا جی پریشان نہیں ہونا اپنے ویڑے چ مجھ کھڑی آپا ہونے جونی ہے تے چاہ پکانی ہے تے پیش کر دینی انہیں پتر جلدی کر وہ مرید گیا تے جا کے برتن لے کے تے گھوڑی دے تھلے بہ گیا گھوڑی دے تھلے بہ گیا دودھ چون لگ گیا اور پیر نے دیکھیا گھوڑی دا دودھ چون دے گیا انہیں ہے ایک ہی کرنے پیا انہیں بابا جی مجھ دا دودھ چونا دو انہیں کہا بے وقوف اے گھوڑی آندھا نہیں بابا جی ادھروں باجی ہے اے ادھروں مجھے آندھا نہیں اے گھوڑی ہے آندھا نہیں بابا جی ادھروں مجھے آندھا نہیں جیری باروں گھوڑی ہوئے اندروں بھی گھوڑی ہوئی ہے یہ مرید آندھا ہے بابا جیڑا باروں پلیت ہوئے اندروں بھی پلیت ہی ہوتا ہے نکلے تھو تینوں پیانا میں چاہ جیڑا نماز نہ پڑھے وہ کوئی پیر نہیں پیر کامل ہوئی ہوتا ہے جیڑا 5 وقت کا نمازی ہوئے شریعت دے سنت دا پابند ہوئے پھر مرید نو زیدہ راہ وکھانا ہے عزیزان گرامی یہ سارے شریعت دے وچ ناجائز نے کہنے تے جناب ہے مختلف قسم دے کڑے تے سارے شریعت دے ناجائز نے عرض میں کرتا سی پیا کہ پیر ہوئے تہجد گزار ہوئے میاں شیر محمد شرف پوری قربان جائیے آپ تہجد دی نماز پڑھتے ہوندے سن تے وہ حافظ صاحب پہنچے اڈے علی مسجد عشاء دی اذان دا ٹائم ہو گیا اتھے نماز پڑھ دی انہوں حافظ سوچن لگ پیا کہ میں ان جامعہ کا میاں صاحب کے ڈیرے تھے پتہ نہیں رات ہو گئی میاں صاحب کتھے لبن رات مسیطیں گزار صبح میاں صاحب نال ملاقات کرائیں عزیزان گرامی ہون حافظ صاحب نے مسجد دیاں دریاں لویٹیاں تے سو گیا ایک رو تہجد دی نماز دا ٹائم ہویا اتفاق دے نال میاں شیر محمد شرک پوری رحمت الرحمن اپنے در دولت تو چلے تے اڈے والی مسجد دے وچ نماز تہجد پڑھن واسطے آ گئے نہیں ہن نماز تہجد حضرت میاں شیر محمد شرک پوری نے ادا کی تھی جدوں نماز پڑھ لئی تے آپ نے درود و سلام پڑھنا شروع کر دیتا تے آپ نے ویکھیا دریاں دے اندر کوئی بندہ سوتا ہے پیا آپ نے آواز ماری دریاں دے اندر لیٹن والے باہر جا کے ویکھ کو پھٹیے کہ نہیں صبح دی اذان دا ٹائم ہویا کہ نہیں ہن تے بڑا جدید دور ہے گھڑیاں تے ٹائم ویکھیا جاندا ہے اس وقت ستاریاں دے نال ٹائم دا اندازہ کیتا جاندا سی آپ نے فرمایا دریاں چ لیٹن والے جا ویکھ باہر ویکھ پاؤ پھٹیے
کہ نہیں صبح دا ستارہ نمودار ہویا ہے کہ نہیں صبح دی اذان پڑھیے کہ حافظ صاحبان دے مولوی جی میں نبی ناواں مینوں نظر نہیں آؤندا حضرت میاں شیر محمد نے تھوڑی دیر پھر تسبیح کی تھی پھر آپ نے فرمایا تینوں میں آکھیا جا کے ویکھدا کیوں نہیں کہنے لگا مولوی جی بار بار تنگ نہ کرو حافظ سوچتا سی کہ مسیح دا مولوی ہونا ہے مولوی جی بار بار تنگ نہ کرو میں تانوں اگے بھی دسیا میں نبی نہ مینوں نظر کچھ نہیں آندا جے میں چلا بھی گیا تے مینوں ستارہ کیویں نظر آئے گا کسے اکھاں والے نوں بھیجو تھوڑی دیر تو بعد میاں صاحب نے پھر فرمایا تینوں آکھیا پھر میاں صاحب جلال چ آ گئی آپ نے فرمایا تینوں آکھیا تو اٹھدا کیوں نہیں کہنے لگا مولوی جی اگے میں 2-3 مرتبہ کہہ چکیا میں نبی نہ واں مینوں نظر کچھ نہیں آندا میں جاواں گا بھی تے مینوں کی نظر آئے گا کسی اکھاں والے نوں بھیجو میاں صاحب نے فرمایا جا کے ویکھنا تیرا کام ہے اساں تیرے واسطے دعا کرنے ادھروں جناب جدو میاں صاحب نے جلال جا کے فرمایا پھر آواز دل نال ٹکرائی سوچن لگ پیا بار بار جڑا آندا پیا اس کے اندر بھی کوئی راز ہے اٹھیا مسلمانوں جدو دریاں چ اٹھیا نبی نہیں دیوار دا سہارا لے کے نبی نہیں ادھر دروازے تک گیا نبی نہیں ادھر میاں صاحب نے بارگاہ الہی دے اندر دعا کر دیتی یا اللہ تیرے خزانے دے اندر کمی کوئی نہیں اس حافظ نو اکھاں عطا فرما دے اسے واسطے شاعر کہندے ولی رب دے دعا کر کے تقدیر بدل دے لکھی لوہے محفوظ ولی تحریر بدل دے حافظ جدو باہر گیا تو نبی نے جدو نے آسمان والے اس طرح کیتا نا اکھاں دا نور واپس ہو گیا تے حافظ دی نگاہ آسمان دے ستارے تے جا پئی کہندا ہے بابا جی صبح دی اذان دا ٹائم ہو گیا پر مینوں اے تے دسو تسی ہو کون تسی کون ہو تے میاں شیر محمد شرپوری رحمت الرحمان آپ نے فرمایا میں یو میاں محمد شیر محمد ہاں جدے واسطے مدینہ شریف تو مصطفیٰ نے سلام بھی بھیجے ہے پیغام بھی بھیجے ہے تے قدماں چ ڈگ پیا آندا حضور مہربانی فرما دو میں پہلے جڑیاں گلاں کی جانے دے اندر مینوں پتہ نہیں سی حضور تسی ہی ہو آپ نے فرمایا کوئی ایسی بات نہیں نماز پڑھی کی درس جناب اجازت لے کے واپس مڑیا اے جناب جدوں گیا نبی نے جدوں واپس آ رہا کائنات دا میلہ نظر آ رہی ہے آخری شیر محبت نال پڑھنے تے کہندا ہوے گا شرق پور کی زمین تجھ پہ قربان میں شرق پور کی زمین تجھ پہ قربان میں تجھ پہ شیر ربانی کا دربار ہے شرق پور کی زمین تجھ پہ قربان میں تجھ پہ شیر ربانی کا دربار ہے عزیزان گرامی مصطفیٰ دے نال محبت میرے نبی دے نال پیار کیتا دنیا چ بھی کام آندا ہے تے قبر حشر وچ بھی کام آندا درود و سلام پڑھو سرکار دی بارگاہ چ کثرت نال نماز پڑھو حضور دی سنت نو حد الامکان پورا کرنے کی کوشش کرو اور سرکار قیامت والے دن اپنی امت دی شفاعت فرمان گے اور ایسے غلام بن جائیے اسی حضور دے کہ سرکار دی پہلی مرتبہ شفاعت دے حقدار بن جائیے اللہ سونے دی بارگاہ دی اندر دعا گو ہاں اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے سانو حضور نبی پاک علیہ السلام دے اسوہ حسنہ دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے اللہ تعالی اس بابرکت محفل پاک دا صدقہ بھائی محمد بوٹا اس دے کاروبار دے اندر اس کے مال دے اندر کاروبار دے اندر اولاد دے اندر دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے اللہ تعالی ہر قسم دی
برکتاں عطا فرمائے اللہ تعالیٰ تہاڈا میرا مل بیٹھنا ذکر کرنا سننا اللہ قبول فرمائے آمین ثم آمین وما علینا الا البلاغ المبین